السلام علیکم ناظرین، ہی وقت اسا گبر رہی شہر پہنچ چکے ہیں تے ماشاءاللہ ایدے دے پیو سا کھوہ بڑھدا پے سبحان اللہ تے باقی تہاڈا جڑا نا معلومات واسطے اسا کوٹ سکان مالک مل دوں تے ہنے نو پوچھ دوں ہی دے کتنے کھیر پم دے تے کتنے چینی پم دی ہے تے اے کتنی کھوہ نکل سے گودا نکل کاری کر جی بھائی جان نمبر ہو باہرلے ملک سعودی عرب انگلینڈ امریکہ ماشاء اللہ اتوں کر کھوا ہی ویندے پھکا کھوا ہی کھوا دین باقی انہیں شاپ تو لکھے بھی ان شاء اللہ شاپ ویسے انہیں دے دے پیو یہ کھوا ہی بڑھیا لاتا ہے تے بھائی جان ہونی گجرے لا بھی بڑھن دے رہا نا حاجی زوار صاحب سوہن حلوہ بھائی سوہن حلوہ بھی بڑھن دن تے یہ حاجی زوار صاحب ہیں انہیں دا روح تیا بیٹھے آج کھوا کھاون تے انشاءاللہ انہیں کو کھوا ہی کھوے دوں تے پیسے ایسا آپ جیسو خود دعوت ہے ساری ٹھیک ہے بھائی جان اے بھائی جان حاجی زوال صاحب تے کھوا پڑھوے دے پیوں تے او کھوسن اے پلیٹ اے بھائی جان ہونی پہنے پہ ناظر ہاں اے کھوا اے سے بھائی جان اے کھوا آ گئے سی حاجی زوال صاحب کھوا کھاؤ تے ٹیسٹ کرو تے دساؤ کیویں ہے کھوا پورے وسیب دی مان تے شان اے گبر رہندا کھوہ ہے مشہور کھوہ ہے ناظرین اگر تسا اے کھوہ منگواونا ہے تا انہاں دے فون نمبر ہیں تے میں بھی سکرین دے اُتے فون نمبر دے دے ساں تو تے مزید انہیں کو پوچھ دوں کہ کیویں کلو ہے تے ہاں سی بھائی جان اے کھوہ کیویں کلو ہے سائیں 600 روپے دا سی 600 روپے کلو ہے تے بہو ہی مناسب ریٹ ہے جی ہاں بالکل نارمل تے مت تسا سمجھو اساں جڑا پاک کھوہ دا کھادے سے حاجی زوار صاحب کو ٹیسٹ کروایا سے انہاں دے پیسے میں دیندا پیا دے دے پیو سائیں اے بھائی جان پیسے کٹ گئے نو تے اے کھوہ بڑواون واسطے چوکھے دی پہلے آرڈر دیونا پوندا سی بھائی جان ایک دی پہلے انہیں کو آرڈر دیونا پوندے تے دوجی دی مارے کھوہ تیار کرن بھائی جان اے کھوہ لاتے دے دے پیو سی اے کھوہ انہیں دی فریم میں لاتے ہیں ماشاءاللہ تقریباً ہو سی میرے حساب نال مان لاتے کھوہ جاتے ہی گرو زیادہ تھے سے تے دوجا اے روڈ جڑی ویندی پئی ہے گبر رہی شہر تو ویندی پئی ہے کیونکہ اساں شہر وجنا کہ نہیں بہت خوبصورت شہر ہے تے اساں جڑا نا اگوتر وجنے تے نیکسٹ ویڈیو بناونا ہے تھوارے واسطے تے ہی ویڈیو دے اندر اگر کوئی غلطی تھئی ہے تو او دسے سو تے باقی کامنٹس ضرور کرے سو سارے چینل کو سبسکرائب بھی ضرور کرے سو تارک پی کے 786 ہوں تو بعد فیس بک پیج سارا فالو بھی لازم کرے سو بیل آئیکن دا بٹن بھی پریس کرے سو تارک پی کے 786 فیس بک دا بھی یہ ہے نا حاجی زوار صاحب کو پوچھ گرو خود حاجی صاحب کیویں کھوہ لگے سی کھوہ سی نوا پڑے نوا کی کھوہ کھیر دا اصل کھوہ ہوندے او اٹے مٹے او ملاوٹا کنے اصل کھیر دے بڑے نے کھوہ گبر رہے نو کھیر نہ پڑے مزید بھی تسا خود بھی کڑھا دیکھ سکدو ہی ٹائم بلدا تے دے پیو اے بھائی جان ہونی پکے دے کھڑے ماشاءاللہ کافی محنت ہندی ہے اے
اساں جو ہی شروع شروع وچ آیا سے اے کھوہ ہوں ولے وی بڑے دے پن اجا وی محنت تھیندی پئی کو بڑاون دے ٹھیک ہے بھائی جان اللہ خوش رکھے تو اللہ خوش رکھے